بنگ بنگ بونگ، ایہہ سنیا ہوئے گا تسیں، اور ایہہ کوئی کارٹون فلم the dialogue نہیں ہیگا، بلکہ دنیا دے طاقتور ترین ملک دے صدر ڈونلڈ ٹرمپ دا تازہ ترین پیغام ہے، جو کہ اوہناں نے پوری دنیا دے وچ دتا ہے۔ صدر ٹرمپ اج چین پہنچدے پئے آ، لیکن روانگی توں پہلے، جان توں پہلے اوہناں نے ایران نوں اک واری فیر نویں نکور دھمکی دے دتی ہے، جیہدے وچ اوہناں نے عالمی سیاست دے وچ اک نواں بھونچال پیدا کر دتا ہے۔ امریکی صدر دا سدھا پیغام ہے کہ ایران آپدے آپ نوں ٹھیک کر لوے، ورنہ اسیں کم مکمل کراں گے۔ یعنی ہن گل بات سفارتکاری توں نکل کے کم مکمل کرن تک پہنچ گئی ہے۔ ٹرمپ دا ایہہ دعویٰ ہے کہ امریکہ کسے نہ کسے طریقے نال ایران توں ایہہ جنگ جت ہی لوے گا، اور اس واسطے اوہناں نے چینی صدر یا کسے وی دوسرے ملک دی مدد جیہڑی ہے نا، اوہناں نے آکھیا کہ سانوں ایہدی لوڑ نہیں ہیگی۔ اچھا، کی ایہہ محض اک سیاسی بیان ہے یا واقعی دنیا کسے وڈی جنگ دے دہانے دے اتے کھڑی ہے؟ صدر ٹرمپ دا انداز ہمیشہ دی طرح بڑا نرالا ہوندا ہے، لیکن اس واری اوہناں نے جیہڑی حد ہوندی نا، اک لائن کھچی ہوندی ہے، اوہ ماڑا موٹا لحاظ کردے آ، اوہناں نے بالکل ہی نہیں کیتا۔ چین دے جہاز وچ بیٹھن توں پہلے ہی اوہناں نے social media plate form truth social دے اتے اک ہی گھنٹے دے وچ وچ 50 توں زیادہ پیغامات دی بارش کر دتی۔ ایہناں پیغامات دے وچ جتھے ایران نوں ڈرایا گیا، اوتھے ہی آپدے سیاسی مخالفین دا مذاق اڑان دے وچ وی کوئی وی کسر نہیں چھڈی۔ اوہناں نے مصنوعی ذہانت یعنی AI نال جیہڑیاں بنیاں ہوئیاں تصویراں نہیں ہوندیاں، اوہ وکھا کے دنیا نوں حیران پریشان کر دتا۔ ایہناں تصویراں دے وچ ایرانی بحری جہازاں نوں نشانہ بندے ہوئے دکھایا گیا تے کتے ڈالر دے اتے ڈونلڈ ٹرمپ دی آپدی چھپی ہوئی تصویر دکھائی گئی۔ حد تاں اودوں ہوئی جدوں اوہناں نے سابق صدر باراک اوباما اور صدر بائیڈن نوں اک گندے تالاب دے وچ نہاندے ہوئے دکھایا اور لکھیا کہ جیہڑے ڈیموکریٹس نیں نا، اوہناں نوں اس طرح دا سیوریج جیہڑا نا بہت پسند ہے۔ اچھا، ویسے آپس دی گل ہے، ایہہ اوہ صدارتی انداز جیہدے اتے اج پوری دنیا تماشا اڑاندی پئی ہے۔ ٹرمپ نوں اوہ جیہڑا نا اوہ پاگل پن جیہڑا نا اوہ کہندے پئے آ کہ جی ایہدے اتے پاگل پن سوار ہو چکیا ہویا۔ لوکی ایہہ کہندے پئے آ کہ چین ورگے اہم دورے تے جان توں پہلے اس طرح دیاں بچیاں ورگیاں حرکتاں اک صدر نوں، اوہ وی امریکہ دے صدر نوں، بالکل وی زیب نہیں دیندیاں۔ مگر ٹرمپ دے چاہن والے کہندے نیں کہ جی یہ بابو راؤ کا سٹائل ہے، ایہہ اوہناں دا سٹائل ہے جی۔ اوہ پتہ ہے اوہناں نوں کہ خبراں دے وچ کداں رہنا ہے۔ اوہناں دا مشہور زمانہ ایہہ جملہ جیہڑا ہیگا ہے، بنگ بنگ بونگ، دراصل اوہناں دے جیہڑا نا اوہ ریسلنگ دے شوق دی عکاسی کردا ہے۔ اوہ دسنا چاہندے آ کہ اوہ فیصلہ کردے آ اور اوہنوں پلک جھپکدے ہی نافذ وی کر دیندے آ، جیویں کہ ریسلنگ دے رنگ دے وچ اک زوردار مکا پیندا ہے اور کھیل سارا ختم۔ ٹرمپ دی سیاست دے وچ ایسے جیہڑا نا اوہ سائیڈ ایفیکٹس جیہڑے نیں نا اوہدے ارد گرد گھمدے پھردے رہندے آ۔ مگر سیاست کوئی ریسلنگ دا رنگ نہیں ہیگا جتھے صرف شور مچایا جا سکدا ہے۔ ایتھے اک غلط فیصلہ پوری دنیا نوں اگ دے وچ جھونک سکدا ہے۔ دوجے پاسے ایران نے وی جیہڑی چپ ہیگی سی اوہ توڑ دتی ہے۔ اوہناں نے آکھیا کہ دھمکیاں دا جواب گولی نال دین دی بجائے ایران اس واری کی کرے گا، اک نویں محاذ دے اتے نکلے گا اور سدھا جاوے گا عالمی عدالت دے وچ۔ ایران نے بین الاقوامی ثالثی عدالت دے وچ امریکہ دے خلاف مقدمہ دائر کر دتا ہے۔ ایرانی حکومت دا موقف ہے کہ امریکہ اوہناں دے جوہری تنصیبات دے اتے حملے دیاں دھمکیاں دیندا پیا ہے، معاشی پابندیاں لا کے عوام دا جینا محال کردا پیا ہے اور طاقت دے استعمال نال ڈراندا پیا ہے۔ ایران نے 1981 دے الجزائر معاہدے دا حوالہ دیندے ہوئے آکھیا کہ امریکہ آپدی بین الاقوامی ذمہ داریاں دی خلاف ورزی کردا پیا ہے۔ ایران دا مطالبہ ایہہ ہے کہ امریکہ اوہناں دے داخلی معاملات دے وچ مداخلت بند کرے اور ہن تک ہون والے تمام نقصانات دا معاوضہ ادا کرے۔ یعنی ہن مقابلہ صرف اور صرف میدان جنگ وچ نہیں بلکہ عدالت دے کٹہرے وچ وی ہوئے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ کہندے آ کہ اوہ چینی صدر دے نال ایران دے معاملے دے اتے گل بات تاں ضرور کرن گے، لیکن سانوں کسے وی چیز دی مدد نہیں چاہیدی ہیگی، سانوں کوئی ہیلپ نہیں چاہیدی۔ بھئی ایہہ کی چیز ہو گئی؟ اک پاسے تسیں مذاکرات واسطے دنیا دے دوسرے کونے تک جاندے پئے ہے اور دوجے پاسے ایہہ وی کہندے پئے ہے کہ سانوں کوئی پرواہ نہیں، ہمیں فرق نہیں پڑتا۔ کی ٹرمپ دا ایہہ جیہڑا تکبر ہیگا، ایہہ امریکہ نوں بہت مہنگا تاں نہیں پئے گا؟ مشرق توں لے کے مغرب تک ہر جگہ ٹرمپ دے رویے دے اتے تنقید ہوندی پئی ہے۔ بلکہ خیر مینوں ایہہ لگدا ہے، میرا جیہڑا اپنا، ایہہ کسے ہور دا نہیں، میرا اپنا ذاتی انالیسس ہے کہ ڈونلڈ ٹرمپ اینا بیوقوف ہے نہیں جنا اوہ بنن دی کوشش کردا ہے۔ بعض اوقات جیہڑے احمق ہوندے نیں نا، ایہہ بڑیاں بڑیاں وارداتاں بندے نوں پا جاندے نیں۔ ماہرین دا ایہہ کہنا ہے کہ ٹرمپ دا ایہہ غیر سنجیدہ رویہ عالمی امن واسطے سب توں وڈا خطرہ ہے۔ جدوں اک سپر پاور the صدر سازشی نظریات گھڑے اور مخالفین دا مذاق اڑاوے، تاں فیر قانون اور اخلاقیات دی گل کون کرے گا؟ کی عالمی برادری صرف خاموش پاپ کارن جھولی چ رکھ کے تماشا دیکھے گی، یا کوئی ٹرمپ دا کوئی ہتھ یا اوہدا بانہہ پھڑے گا کہ رک جا، ایداں نہ کر؟ ایران دا عالمی عدالت دے وچ جانا اک مثبت قدم ہے، مگر کی امریکہ عالمی عدالت دے فیصلیاں نوں مندا ہے؟ تاریخ دیکھو اس چیز دی گواہ ہے کہ جدوں وی امریکہ دے مفادات دی گل آندی ہے تے اوہنے بین الاقوامی قوانین نوں ردی دی ٹوکری دے وچ سٹ دتا ہے، اور اج وی ایہی سیم ٹو سیم صورتحال ہیگی ہے۔ ٹرمپ دیاں دھمکیاں اور ایران دی قانونی جنگ، ایہہ دو متوازی راستے ہے جو کسے وی وڈے ٹکراؤ دے ول جاندے پئے ہے۔ اچھا، چین دا جیہڑا کردار ہے، اوتھے انتہائی اہم ہے چین دا کردار۔ لیکن ٹرمپ جیہڑی پالیسی ہے نا کہ میں نہ مانوں، جیہڑی ایہہ پالیسی ہے نا، ایہنے نہ صرف کسے اک ملک نے ایہنوں ٹھکرایا، بلکہ متعدد ملکاں نے جیہڑا نا ایہنوں ٹھکرایا ہے کہ ایہہ پالیسی درست نہیں ہے۔ کی چینی صدر جیہڑے نیں اوہ ٹرمپ نوں سمجھان گے کہ ٹرمپ جیہڑا نا اوہ اس طرح دیاں گلاں توں باز آوے اور آپدی منمانی نہ کرے؟ ایہہ اوہ سوالات نیں جو اج ہر جیہڑا اک عقل رکھن والا بندہ ہے، اوہدے ذہن چ اٹھدے پئے نیں۔ اچھا، سیاست جیہڑی ایہہ گل کہندے آ نا کہ سیاہ اور سفید دے درمیان جیہڑا وچ وچ والا جیہڑا رنگ ہوندا نا، جیہڑا نظر نہیں آندا، اوہنوں سیاست دا رنگ کہندے آ۔ اس سیاست دے وچ سنجیدگی اور وقار دی بڑی لوڑ ہے، لیکن ٹرمپ نے ایہناں دوناں چیزاں نوں ہی بنگ بنگ بانگ دی نذر کر دتا ہے۔ اک پاسے ایٹمی طاقتاں آمنے سامنے نیں اور دوسرے پاسے اک صدر سوشل میڈیا دے اتے میمز شیئر کردا پیا۔ ایہہ مذاق نہیں تاں فیر ہور کی ہے؟ ایران دے اتے حملے دی دھمکی دینا آسان ہے، مگر اوہدے نتیجے دے وچ نکلن والے جن نوں قابو کرنا، ایہہ امریکہ نوں ویسے وی پتہ چل گیا ہے کہ مشکل ہے، بلکہ ناممکن ہو گیا اوہناں واسطے۔ کی امریکہ واقعی اک ہور جیہڑا نا اوہ جیہڑی جنگ ہے اوہدا بوجھ اٹھا سکدا ہے، یا صرف اور صرف انتخابات جتن دا اک ڈرامہ ہے؟ عوامی زاویہ اگر دیکھیے تاں اوہ ایہی کہندا ہے کہ جنگ نہیں ہونی چاہیدی، کیونکہ دنیا ایہہ جنگ نہیں برداشت کر سکدی اور جنگ ہر مسئلے دا حل نہیں ہوندا، بلکہ مزید مسائل نوں جیہڑا نا جنگ پیدا کردی ہے۔ ٹرمپ دیاں دھمکیاں ایران نوں کدی وی جھکا نہیں سکدیاں، پہلے وی نہیں جھکایا۔ جس طرح کہ اگر اس سلسلے نوں دیکھیے، جیہڑی ایہہ جنگ لگی سی مشرق وسطیٰ دے وچ، جو سوچ کے امریکہ نے جیہڑا نا اوہ اسرائیل دے گلاں دے اتے عمل کردے ہوئے جس طرح ایران دے اتے حملہ کیتا اور اوہنے سمجھیا کہ شاید ادھے پونے گھنٹے دے وچ سب کچھ حاصل ہو جائے گا، ٹھیک ہے، اور رضا پہلوی جیہڑا نا اوہ ایران دا جیہڑا نا حکمران بن جائے گا اور سارا کچھ اس طرح ہوئے گا جداں اسی چاہواں گے، اوہ نہیں ہویا۔ ایران جیہڑا اوہ پہلے توں وی زیادہ متحد ہو گیا۔ فیر آبنائے ہرمز دا معاملہ دیکھو کہ اوہدے تے کی بنیا۔ اوہدے تے وی ایران نے ایہہ چیز آکھی ہے، کلیم کیتا ہے کہ ساڈے کولے 5-6 مہینے تک اسی اپنا جیہڑا سروائیول ہے نا اوہ کر سکدے ہاں، اسی ڈانواں ڈول نہیں ہوندے۔ سو امریکہ جیہڑا نا اوہ اک قسم the time gain کردا پیا، اک وقت جیہڑا نا اوہ کیچ کردا پیا۔ اور ڈونلڈ ٹرمپ دا چین جانا ایہہ کوئی محض اتفاقیہ نہیں ہے یا ایہہ کہنا کہ مینوں کوئی مدد نہیں چاہیدی ہیگی، ایہدے پچھے بہت ساریاں گلاں نیں۔ اور جان توں پہلے میڈیا واسطے اس طرح دے سنسنی خیز بیانات دے دینا کہ تاکہ اندر جو پکن والی کھچڑی ہے اوہدے بارے چ لوکاں دا دماغ نہ جاوے۔ بہرحال، ایہہ تاں وقت دسے گا کہ ہون کی والا ہے، کیونکہ امریکہ دا جیہڑا امیج ہے اوہ بہت زیادہ خراب ہو گیا اور ایہہ مزید اپنے آپ نوں خراب نہیں کر سکدا۔ عالمی عدالت دے وچ چلن والا ایہہ مقدمہ ہن دنیا دے سامنے اک امتحان ہے۔ ویسے ایہہ دنیا دا وی امتحان ہے کہ کی اوہ طاقتور ملک نوں کوئی لگام پا سکدیاں۔ اگر ایران نوں انصاف نہ ملیا اور ٹرمپ آپدیاں دھمکیاں دے اتے ہی جڑیا رہیا، تاں فیر سمجھ لئیو کہ بین الاقوامی قوانین دا کوئی وجود نہ پہلے سی، نہ ہن ہے، نہ اگے ہوئے گا۔ ہن اوہ وقت آ گیا ہے کہ طاقت دے نشے دے وچ جیہڑے چور حکمران نیں، اوہناں نوں دسیا جاوے کہ دنیا اوہناں دے بنگ بنگ بانگ توں نہیں، بلکہ عدل و انصاف نال چلدی ہے۔ ڈونلڈ ٹرمپ دیاں دھمکیاں ہون یا ایران دی عدالت دے وچ دہائی ہووے، سچ ساریاں دے سامنے ہے کہ وڈی جنگ دے خطرات منڈلاندے پئے نیں۔ اگر ہجے وی ہوش دے ناخن نہ لئے تاں فیر کوئی وی جیہڑا نا اوہ جتن والا بچے گا اور نہ ہی کوئی ہارن والا بچے گا۔ امید ایہہ ہے کہ چین دا ایہہ جیہڑا دورہ ہے، ایہہ صرف اور صرف تصاویر دی حد تک جیہڑا نا اوہ نہ رہوے، بلکہ کوئی ٹھوس حل وی ایہدا نکلے۔ ورنہ یاد رکھیو، جدوں کوئی وڈے آپس چ لڑدے آ نا، تے ہمیشہ نقصان اک عام بندے دا وی ہوندا ہے۔ ہن دیکھنا ایہہ ہے کہ ٹرمپ دا ایہہ تیزی والا انداز جیہڑا ہے، اوہ دنیا نوں کتھے لے کے جاندا ہے؟ کی تباہی ول لے کے جاندا ہے یا کسے نویں سمجھوتے ول لے کے جاندا ہے؟ ویسے ڈونلڈ ٹرمپ دے آسے پاسے اگر کوئی سیانے بندے ہون تاں اوہنوں ایہہ مت وی دے سکدے آ۔ ہو سکدا ہے کہ امریکہ جو وی پلان کردا ہے، اوہ ایران ٹھپ کر دیندا ہے، کیونکہ ایران آپدے موقف دے اتے ڈٹیا ہویا ہے۔ اسی واسطے اوہنے عالمی عدالت رجوع کیتا ہے کہ اسیں ایہہ جنگ نہیں چاہندے، ساڈے جیہڑے حقوق نیں اوہ سلب نہ کیتے جان اور اس طرح دیاں دھمکیاں جیہڑیاں نیں ایہدے توں باز رکھیا جاوے۔ ایہہ جیہڑا ڈونلڈ ٹرمپ دا جیہڑا دورہ ہے نا چین دا، ایہہ نہایت اہمیت دا حامل ہے۔ جس طرح انتہائی اہمیت دا حامل پاکستان کجھ دن پہلے بنیا ہویا سی، اسی طرح ایہہ چین دا دورہ جیہڑا نا، ایہہ بہت کجھ کڈھے گا۔